بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ھذا الساعۃ وفی کل ساعۃ ولیم وحافظم وقائدم وناصرا دلیلا معینا حتی تسکنہ ورزقتہ وتمتعہ فیہا طویلا یا ربا محمد و آل محمد اجل فرجا قائم میں آل محمد اللہم سخر لی قلوب کل مخلوقات یا توابا بحق یا شمس الہ مقلبو یا مقلب القلوب یا مسافر شام ادرکنی فی سبیل اللہ خدایا بحق الحسین ذکر حسین علیہ السلام دی اس مجلس نو قبول فرما۔ مالک اللہ بانیان عشرہ منتظمین عشرہ کریم اللہ معاونین عشرہ دے عزت رزق بختچ بے بہا اضافہ فرما۔ سارے آمین آکھو۔ الہی عرش فرش تے جتھے جتھے نواب کربلا دے ذکر دا اہتمام ہے، مالک اللہ عزاداران ماتمیان مدا خانہ دی آپ محافظت فرما۔ کریم اللہ اجر رسالت دی ادائیگی قبول فرما۔ لکھن دعاواں دی ایک ہی دعا ایک ہی التجا، الہی بزرگن عزادار مولا دے اور ایام عزاداری ہے صفت بیٹھن مجلس شبیر اچ بیٹھن، مالک ایتھے گزارے ہوئے ایک ایک لمحے دا واسطہ ہی انہاں بزرگاں نو شفاء کاملہ عاجلہ عطا فرما۔ اور جڑیاں دعاواں تھوڑی زباناں تے نہیں آ رہیاں، اللہ تسی دلاں دے راز جان دے ہو، کریم اللہ او دعاواں بھی مستجاب فرما۔ لکھاں دعاواں دی ایک ہی دعا، الہی امام ولی العصر بادشاہ دے ظہور اچ تاجیل فرما۔ دعاواں دی قبولیت واسطے صلوات باواز بلند۔ اے پکھا بند کروا دیو۔ نعرہ تکبیر۔ بھائی مجمع ڈھیر سارے یک زباں ہو کے بولو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ہاتھ اونچا کرو، وارثاں نو سلام پیش کر کے بولو حیدری، حسینیت، یزیدیت، آل محمد دے دشمن تے لعنت۔ ایڈی وڈی صلوات ہوئے 14 راضی ہو جاؤ۔ اجازت ہے جناب؟ میں چونکہ تھوڑا ساڑا رشتہ ناتا وہ حسینیت دے وجہ نالے اور ہون دا نہیں ازل دا۔ ایک بات میں کرنی ہے ایز اے میسج، اس دے بعد میں اپنے موضوع تے آنا۔ جڑے نوجوان بیٹھے ہو، جڑے بزرگ بچے، کوشش کرو ذکر حسین واسطے مجلس حسین واسطے وضو کر کے آؤ، باوضو آؤ ذکر حسین۔ نماز دی بہت بڑی فضیلت ہے، جے نماز با جماعت ہوئے۔ نوجوان بولنا بھائی۔ یہ بھی عزائے نماز ہے۔ تو کیڑا سونا لگے بندہ، ہاتھ تسبیح ہوئے، جیب وچ خاک شفا ہوئے۔ آئے آئے زندگی دی ضمانت بھی، عافیت بھی، راحت سکھ چین بھی۔ اگلی بات، یہ 10 دن عام دن نہیں، رسمن نہ آویے، رسم واسطے نہ آویے۔ نکالے کپڑے پا لیں، ذاکر صاحب دا ٹائم ہو گیا، چلیے بس انہاں ہونے پڑھنے تھے، آؤ گئے۔
کردار نال کچھ کریے. یعنی ان 10 دن دے بعد ساڈے چ کوئی تبدیلی آوے, ایسی تبدیلی آوے بندے آکھن یار محرم تو پہلے اس بندے دی ڈیل ڈال ہو رہی, انہیں دا مزاج ہی بدل گیا. تو اگر کوئی پوچھے بھائی ابو ذر خان بھی مزاج کیوں بدل گیا, اس نے آکھو حسین دی عزاداری دے دن بدل دے. حیدری توجہ ہے. میں سادیاں نہیں گلاں کرن والا بندہ تے سادہ جہا ذاکر ہاں, عقیدت نال پڑھن دا عادی. ایک لمحے واسطے بھی انہاں 10 دناں 9 دناں میرے واسطے نہیں بولنا, بولنا آل محمد دے عشق واسطے. کوئی اہل سنت بھائی اگر تھوڑی مجلس چاہے انہوں رسپیکٹ دیو, اس نو عزت دیو, جلوس چاہے وہ احترام کرو. بس لگ دے ان کوئی گل دسو گائیڈ کرو, نہ کہ کسی ایسی گل تو غصے ہو جاؤ چپ کر گئے ہو. اگر وہ بندہ تھوڑی سبیل تے آ جائے کوشش کر آپ پیچھے ہٹ جا, سبیل دا پانی آپ نہ پیش. کیا خیال ہے بھائی, ایسا ہو سکتا ہے نا, کرنا چاہیے. اور اے عزاداری دے دن تیرے چہرے تے نظر آمن, پوچھنا نہ پوے کسی نو, نشاندہی نہ کرنی پوے, دور تو پتہ لگ جائے کوئی مومن ہے. بھائی یہی گلہ میں دو کرنی ہیں. عزاداری دے آداب, مجلس دے آداب, انہاں نو ملحوظ خاطر رکھو. مطلب جڑیاں پردیدار آئیاں بیٹھیاں انہاں دی بڑی وڈی عزت ہے, وڈے وڈے گھراں دیاں جی, یہ مٹی تے بیٹھیاں. تسی نوجوان, میں تھوڑے گے اپیل, مطلب کوئی ذاکری نہیں, میں گزارش کر رہے ہیں تھوڑے, کوشش کرو اگر تھوڑی کنڈ پچھوں مستورات گزر رہی ہیں جلوس سے چاہ رہی ہیں تو تسی کنڈ کر لو جی. اگر کنڈ نہیں کر سکتے تو اکھاں جھکا لو, کیونکہ کربلا حیا دا درس دین دی. توجہ ہے. تو بس یہی میریاں گزارشات ہیں, چوکنچ کھلو کے ہسنا نہیں, پتہ لگے عزادار ہیں تے عزاداری کر رہے ہیں. یہ ذکر ساڑی بقا ہے. بات دوسرے پاس سے چلی گئی, یہ میں واجب سمجھ دائی اپنی ڈیوٹی تے واجبات چو میں تیری جھولی تک بات پہنچا دیتی. آؤ ہن موضوع تے آواں. یہ میرا ذہن ہے, میں اس کا ذہن ہو جاؤں, حجاب خالق اکبر کا چین ہو جاؤں. کہا بطول کو ماں اس لیے محمد نے, نبی کا دل تھا کہ میں بھی حسین ہو جاؤں. شاباش نہ نوجوانوں دے حیدری. نبی کا دل تھا کہ میں بھی حسین ہو جاؤں. طاہرہ, عارفہ, راضیہ, مرضیہ, معصومہ, حلیمہ, عالیہ, محدثہ, ام الحسنین, ام ابیہا. توجہ ہے. اتنے لقب میں بی بی دے تھانو ہدیہ کیتن, کئی بندے مسکرائے بھی نہیں. شریف آباد علیہ او بی بی جس دا لقب ہے حجاب اللہ. حیدری اللہ کا پردہ. لفظاں دی میری ذاکری ہے, ذاکر میں بہت چھوٹا جائیں, تھوڑی محبت دے سہارے ہی ایسا تھوڑی نوکری کرنی. عورتاں دا عالمی دن منایا ویندا ہے, بولو یار منایا ویندا نا. سوشل میڈیا دا دور ہے, کیمرہ چل رہے ہے, لائیو کیمرہ, لائیو مجلس جا رہی ہے, دنیا تک میرا پیغام پہنچا دینا. عورتاں دا عالمی دن منیندن تے میں آدھا میری طرفوں ایک گل وچ رکھ لو.
عورت شمال دی ہوئے یا جنوب دی، مشرق دی ہوئے یا مغرب دی. اگر دنیا تے کسے مستور نو نجات چاہی دیئے تو اس نو سیدہ دی کنیزی کرنی پوس. سارے بولو حیدری. کوئی کیا پڑھے سیدہ، کتنے شروع کرے کتنے ختم کرے. خاکی بشر بندے دی اوقات حیثیت ہی نہیں بھائی جو اس موضوع بی بی دے کما حق کو ہو فضائل کوئی بیان کر سکے. اتنا ہی بولنا جتنی سمجھ آوے. تانا مینا میری ذاکری دا حصہ نہیں، گالی گلوچ دا نام ممبر نہیں. ہوا دی تخلیق ہوئی، بولو گے ہوئی نا. خلقت دے فوراً بعد بی بی بولی نہیں. میں اپنے لفظاں دا ذمہ دار ہوں. سارا دنیا تے آئی فوراً نہیں بولی. حاجرہ دنیا تے آئی فوراً نہیں بولی. ہوا دنیا تے آئی فوراً نہیں بولی. سارا دن کم از کم ماتمی اس بات دا سرور لین تے اج دے دن اس ممبر تے آن دا حق ادا ہو جاوے. جیڑی مستور دنیا تے آمن دے فوراً بعد اپنے بابے دی رسالت، اپنے شوہر دی ولایت اور اپنے پتران دی سیادت دی گواہی دے وے، اس معظمہ بی بی نو بطول آتا. کیا بات ہے بھائی. شریف آباد تسی کیا کہنے تھوڑے اس معظمہ بی بی نو اس بی بی دے فضائل کما حق ہو بیان کرن واسطے کم از کم کوثر نال وضو ہوئے. پھر زبان کسے نبی دیو جڑی چپ کر گئے ہو. نبی بھی عام نبی نہیں، کم از کم معیار ہے رحمت للعالمین. پھر کوئی دسے سورہ دہر کیا ہے، پھر کوئی پڑھے مرکز تعارف پنجتن پاک، پھر کوئی دسے حسنین دی ماں دی عزت. دور بڑا اوکھا جے ہے. بندے حوالے منگ دن، بندے کتاب دے ریفرنس منگ دن. کتاب دا نام نوٹ کر لو. کتاب دا نام فضائل اہل بیت، جلد نمبر 1 صفحہ نمبر 247. کل میں نو آنی نہ دینا اگر کتاب دا حوالہ نہ ہوئے تے جڑا سن کے شک کرے ہو بے شک میں نے سنن کل نہ آوے. ممبر دے غلاف وچ میرا ہاتھ ہے. سچی ماں دی سچی دھی زبان عصمت نال بی بی خود فرما رہے میں وہ ہوں کہ جس کے وسیلہ سے اللہ گناہگاروں کے گناہ معاف فرمائے. ہائے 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 ہائے. میں وہ بہت مہربانی جی. میں وہ ہوں. کیا بات ہے یار. ایسے لائق ماحول وچ میں لے آئے تھانوں سلام. میں وہ ہوں کہ جس کے وسیلہ سے اللہ گناہگاروں کے گناہ معاف فرمائے. گلہ کرن تے آواں تے خدا گواہ فضائل چی ٹائم تمام ہو جائے. گل دے میں ذاکراں ایتھے اس بی بی دی عزت اپنی اوقات وسعت دے مطابق اپنے شعور دے مطابق میں دساں بی بی دی عزت کیا ہے. ہے دونوں جہانوں پہ تیرے راج کا پردہ، توحید کے چہرے پہ تیری لاج کا پردہ. اس سمت محمد ہے تو اس سمت علی ہے. زہرا یہ تیرا در ہے یا معراج کا پردہ. بولو زہرا یہ تیرا در ہے زوار جی مہربانی یا معراج کا. اپنے شعور اپنی عقل دے مطابق اپنے ذہن دے مطابق اپنی بساط دے مطابق دہلیز سیدات سجدہ ریز ہو کے بی بی دی دہلیز تو لفظاں دی خیرات لے کے ادب دا سر جھکا کے بڑے ادب نال مادر حسنین دی عزت 2 لفظ ہدیہ کرا. تو نے ظاہرہ وہ شان پا
ثانی سننا، فرد ثانی سننا لواسطے جس کو توحید لوگ کہتے ہیں، تیرے شبیر نے بچائی ہے۔ بھائی کیا بات ہے، بھائی کیا کہنے، نسل جیوے تھوڑی بولو، آباد رہو، آباد رہو، آباد رہو۔ جس کو توحید لوگ کہتے ہیں، تیرے شبیر نے، بولو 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 یار تھوڑے جی ایکٹیو ہو کے، تیرے شبیر نے بچائی ہے، تیرے شبیر نے، جس کو توحید لوگ کہتے ہیں، تیرے شبیر نے بچائی ہے۔ ادب دا سر جھکا کے گل کالا شریف آباد گڑ مراجا گرد و نواد ازاداراں نو شامل کر کے بی بی دی دہلیز تے سجدہ ریز ہو کے علی عمران گل کڑی یاد ہے اے معظمہ کیا بتاؤں تو کتنی بالا ہے، کیا بتاؤں تو کتنی بالا ہے، تیری فضا نے عرش پالا ہے، تیری فضا نے عرش پالا ہے، تیری فضا نے عرش پالا ہے، پسر مریم نہ پہنچ پائے وہاں، تیری فضا کی بادشاہی ہے۔ ہائے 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 ہائے، کیا بات ہے بھائی، آباد رہو، نسل جیوے تھوڑی۔ اچھا چونکہ مزاج ہے نا ہر بندے دے پڑھن دا، ہر بندے دے سنن دا، قرآن ہے میرے ہاتھ وچ، ریاکاری بناوٹ تسنوں دا میں عادی نہیں، میں سمجھدا اتنا ہی بولنا چاہیے جتنی سمجھ آوے، ٹھیک ہے؟ تے میں اپنا مزاج تے نہیں بدل سکتا بھی داد واسطے، لیکن میں تیرا معیار ویکھاں، پھر جس معیار تے تسی ایتھے آ گئے اس معیار تے میں پوری نوکری کر دیاں گا۔ میرے پاس ویکھنا کون سیدہ، کون طاہرہ، کون عالمہ غیر معلمہ بی بی، دہلیز سیدہ تے سجدہ ریز ہو کے ادب دی سطر دے کے جا رہے ہیں تے میں پیادہ اے معظمہ تو جو چاہتی ہے وہ مشیت ہے، تو جو چاہتی ہے وہ دل بولے تے بولی مشیت ہے، تیرا کردار ہی شریعت ہے، تیرا کردار ہی شریعت ہے، ہتھاں دی خیر ہوے یار، کردار ہی شریعت ہے، یہ جو بندے خدا سے واقف ہیں، تیرے حسنین کی کمائی ہے۔ اوئے اوئے اوئے، بولو بھائی کیا بات ہے، کیا کہنے، میں تو یہی پڑھتا ہوں، جان عمرہ مرتضی بنت پیمبر فاطمہ، جلوہ جلوہ مرتضی منظر بمنظر فاطمہ، نقش پائے فاطمہ پہ چل رہے ہیں مرتضی، مرتضی ہم سب کے راہبر، ان کی راہبر فاطمہ۔ بھائی کیا بات ہے، ایک کل تو بہتر ہوئے، آج میں کہنا نہیں، شکایت نہیں ہے، شکایت نہیں، ایڈجسٹ ہونے لگے بھی ٹائم لگ ہے، لیکن یہ مزہ نہیں کر رہا، ایدے سہارے تے ہی اسی نوکری کرنی ہے۔ میرے پاس ویکھنا کون سیدہ کون طاہرہ، کوئی سید اٹھے کائنات میرے ہاتھ رکھے، اردو ادب اس تو سوکھا شعر بھائی ابو ذر میرے کول کوئی نہیں، جڑا شعر میں عزاداراں نو ہدیہ دے کے جا رہے ہیں، زندگی بھر یاد رکھنے والی بات تے گل کڑی پیادا،
रिस्क जब बात कर अली आए, रिस्क जब बात कर दिल बोले थे बोली आए, हाथ बनाए तो फिर अली खाए। तू बनाए तो फिर अली खाए, जिससे रोटी जहान लेता है, तूने रोटी उसे खिलाई सारे नस्ल जीवे थोड़ी, पुत्र जीवन थोड़े। इसे मुहम्मद दी धी नू बड़ा मारे है मुसलमाना। हैदराइन कुर्बान कर दे नौकर बाबू जी। याद रखना जनाबे हवा तो ला के जनाबे नरजिस खातून तक तारीख इस्लाम दी ये पहली माँ है जिहड़ी पुत्रां दे सामने कत्ल हुई है। ओ मैं दरेन कुर्बान नौकरा नौकरा बाबा जी भला हो शाला किसी अपने गम में थोड़ी हाय ना निकले। कोशिश करना अयाम अज़ादारी है, कोशिश करना जिस वक्त आंसू तार आवे ना अपने वास्ते कोई दुआ मंगे या ना मंगे, ये तेरे नसीब मुकद्दर दी गल है। लेकिन मैं हुसैन दा ज़ाकिर होके तेरा मेहमान बन के मिन्नत पिया करे ना, जिसले अख च आंसू आवे ना उसले 12वें दे ज़हूर दी दुआ जरूर। वजह पुछो अली इमरान वजह की है, इस वास्ते दुआ पे मंगदा 12वां आवे ते लोगां तो पुछे मेरी दादी दा जुर्म केड़ा है। मरहबा वाह भाई वाह, बड़े अज़ादार लोगो, ये थोड़ा अपना खलूस है यार। ओ मैं दरेन कुर्बान कर दे बड़ा मारिया ने, बड़ी मजलूम ही मुहम्मद दी धी। नहीं भाई हजार अदब गुजारिश है, जितने नबी या रसूल हो गुजरे, कहे नबी या रसूल दी धी नू ओदे कहे उनकी घर बैठी नु आते कदर कीता। हाय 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 गल मुक गई। बुजुर्ग अज़ादार है तो गल बड़ी औखी पे कर दे। ओ मैं दरेन कुर्बान कर दे कहीं कवेले कब्र मुहम्मद वाले पास मुंह कर दी आई तेरो क्या दी आई बाबा मेरे घर नु आग लाई ने। अब भैन नसीब वाह भाई वाह, क्या रूहानियत है यार, क्या अजीम अज़ादार ने यार। मैं किबला चुके सख्त पढ़ना मेरी ज़ाकरी दा मिजाज ही नहीं, अदब दी धरती है। मैं जानना थोड़े मिजाज तुसी अदब सुन दे हो और सारे जान दे हो। कदीम दौर दे विच ईरान दा दारुल खिलाफा ही अस्फहान। दो गल्लां सुन लो तो फिर रज के पुरसा देने। ईरान दा दारुल खिलाफा अस्फहान, ऐसा ही है। गल सुन लेना जेड़े तारीखदान बंदे बैठे हो। अस्फहान शहर दा एक ताजर है, किताब दा ना तलज़ुमात ज़हरा, नोट कर लेना तलज़ुमात ज़हरा। तारीख वाला लिख दे, किताब वाला लिख दे। ईरान दा अस्फहान शहर, इत्थों दा एक ताजर है जेड़ा मिल्लां ते कारखाना दा मालिक है, जिंद कुल दौलत बेहिसाब है। जलसे दी मजलिस नहीं, मैं कुछ दे के जाना चाहना। जिंद कुल दौलत बेहिसाब है,
جنیاں ملاں کارخانے، لیکن تلزمات زہرا لکھ دے اے تاجر جتنا ہی امیر ہے بطول دے دکھاں تے بہن روندا ہے۔ نہیں شاید میں لفظ پہنچا نہیں سکیا، اتنا روندا ہی نا کہیں کہ ویلے بکیے دو منہ کردہ ہی تے ڈھا مار کیا دئی ہے محمد دی دھی نوکر اتنے امیر تیری قبر دھوپتے تیرے مکانی بڑھا ہے۔ تھکنا نہیں اللہ واسطے، نوکر ہے بابا جی، ہاتھ نہ بنو تھوڑا تابدار ہو، نوکر اتنے امیر محمد دی دھی تیری قبر دھوپتے، جملے دی قدر کرے کہیں کہ ویلے روندہ ہی تے رو کیا دائی ہے محمد دی دھی پاسا زخمی کرائی، محسن قتل کرائی، کیڑی مجبوری آئی جو تیرے شوہر علی جنگ نہیں کی تھی، تے کہیں کہ ویلے نا نجف دموں کر کے دے ہیں یا علی ایڈا امیر، جملہ ذرا اوکھے کوئی سید بیٹھے تو میں نے معاف کر دینا، میں ڈر دا کھلوتا، کہیں کہ ویلے نجف دموں کر دے اے عالم دین تے بڑا ذرا محسوس کی تک رو لفظاں نال نال بڑا رویا تے رو کے پیا دے زمانے دا امیر علی۔ ایک گل دی میں نے سمجھ نہیں آئی، انگلی دے ایک اشارے نال خیبر دا دروازہ پٹن والا علی اللہ جانے بطول دے منہ تے تماچا کیویں سا، واہ واہ، رومن آوے تے غریب بن کے، رومن آوے تے غریب بن کے، محمد دی خالی ولی ہوئی دھی دا پرسا بہنن نصیب ہو جڑے کڑیل جوان آنسوان نال پر ہوندے میں دارین قربان کر دے۔ ایک سال میں دو جملے اور سن لو تمہیدن، ایک سال زیارت امیر ممکنات دی خاطر تاجر نجف آیا، امیر تاریخہ دیئے اتنا ہی نا تلزمات زہرا لکھ دے کہ یہ جس لئے آیا نا حرم امام امیر ممکنات تو رش بڑا تو اس سے دے ہاتھ چھون دیا سونے دی تسبیح اس دے ہاتھ تسبیح تے روزے نال لگا جالی نال جو لگا تے رش دی وجہ تو دھکا لگا تے تسبیح دا دھاگا ترٹ گیا، کون ہے اس گل تے جڑا ہائے کرے، دانے سونے دی تسبیح دے زمین تے بکھر گئے، جالی علی دے روزے دی چمکیا دے مولا دانے میں نہیں چاونے اے تیرے غازی دا صدقہ ہے، آئے گالی وائی جڑی میں کر گیا، یہ دانے میں تسبیح دے نہیں چاونے یہ تیرے علمہ والے پتر دا صدقہ ہے، تے مولا میرا آخری سلام کر کے تلزمات زہرا لکھ دے اپنے گھرچ آیا، اپنی خوابگاہ آیا، لفظ نال نال محسوس کر دیا ہوں، اپنی خوابگاہ آیا تے علی بادشاہ، میں کدی انہاں دے خواب نہیں پڑے نہ خواباں دے محتاج ہیں، علی ادھی رات ویلے اس دا موڈا ہلایا تے موڈا ہلا کے فرمیندن تے میرے غازی دا صدقہ اس سونے دے موتی لٹائے، جڑا میرے غازی دا صدقہ دے میں اس نو بھولدا نہیں، تے میرے غازی دے صدقے اس سونے دے موتی لٹائے، میں علی دا دل لے میں تین علم دے موتی دیواں، واہ بھائی واہ، واہ بھائی واہ، ایدہ نہ ہی مجلس ہے، میں علی دا دل لے میں تینوں علم دے موتی دیواں، اتھا ہی ٹک پاؤ، تمہید دے دو لفظ سن لو اور پھر رل کے رونے ہاں، اتھا ہی ٹک پاؤ، رات گزر گئی دن چڑھیا، اس کاغذ قلم چایا اپنے وطن تے خط لکھیا تے اپنے اولاد نو اپنے رشتہ دارانو گھر والے نو آدھے یہ میری ملاں یہ کارخانے قدیمی عزادار دے چہرے دی زیارت ہو جاوے اگلے جملے تے یہ ملاں یہ کارخانے یہ میری ہر شے علی دے نام تے صدقہ کر چھوڑو، کیوں اج دے بعد میں اتھے رہنا ہے جتھے آدم تے نور آدھے، شاباش شاباش، ایدہ نائی مجلس سے مال مجلس پورا ہو گیا بھائی، آج دے بعد میں اتھے راساں جتھے آدم تے نور آدھے،
جانتے ہو تھوڑے جڑے جانتے ہیں آدم تے نوح کتنے رہندے ہیں؟ بہت مہربانی جڑے تاریخ دان بندے بیٹھے ہو، ایک بندہ بھی گل نال لے گیا تے اج دی مجلس دا حصہ پورا اج دے بعد میں اتھے رہنا ہے جتھے آدم تے نوح رہندے ہیں، اتھاں ہی ٹک پیا تو بڑا روسے جت تک میری نگاہ ہے، اتھاں ہی ٹک پیا۔ علی اس نو علم دیندے رہے، علی تو علم لیندا رہا، تاریخ دیئے اج اس عالم دین نو لوگ آیت اللہ محمد حسین کمپانی اصفہانی دے نام نال جان دے۔ آیت اللہ محمد حسین کمپانی اصفہانی، آج گلیاں چ رونا ہی تے میں پہلا لفظ مصائب دا آکھ لگا، گزردا رہا وقت، علی تو علم لیندا رہا، علی علم عطا کر دے رہے۔ شریف آباد آلیا کافی مدت دے بعد اس اصفہانی دے دل وچ خیال آیا جو میں محمد دی دھی دے دکھاں تے کتاب لکھاں۔ کوئی تا بیٹھے جڑا تھک نہیں گیا، بکا دیتی آج دی مجلس میں، کوئی تا بیٹھے جنی بے ساختہ آئے ایسے ادب دے لفظ تے نکلے، میں بطول دے دکھاں تے کتاب لکھاں۔ اس کتاب بطول دے دکھاں دی لکھنی شروع کی تھی، اس کتاب وچ لکھیا سا بڑے اوکھے لیندی آئی۔ امیر بن کے سنیے تین گل امیر بن کے سنیے، چاچا اللہ نہ کرے کوئی ڈاکٹر بیٹھے اگر میری مجلس سے چلا نہ کرے کسے بندے نو پسلی تے چوٹ آوے نا اسا اوکھا لیندے کلا بے کے سوچیں تے جدیاں ترے پسلیاں ترٹ جاویں۔ آفرین آفرین آفرین، میں کوشش کردہ کنائے نال بڑے ادب نال تیرے تک لفظ پہنچا ہوں۔ کتاب لکھی، ایک دن کتاب چاہی تے روضہ علی تے آ گیا، تمہید مک گئی بھائی، روضہ امیر ممکنات تے آیا تے جالی چم کے کتاب کے کر کے آدھے مولا یہ ویکھو میں حسنین دی خالی ولی ہوئی ماں دی دکھاں دی کتاب لے میں پڑھ دیتا تے سن لیا، علی دا روضہ ایریا توڑی حل گیا۔ علی پہ فرمیندن اصفہانی جیڑے دکھ تو لکھ کے محمد دی دھی دے لے آئے نا یہ تے خالی ولن دا مول نہیں۔ شاباش، واہ بھائی واہ، واہ بھائی واہ، مولا میں بطول دے دکھاں دی کتاب لے آیا، رسول اللہ دی مزار بھی حل گئی، علی کمر توڑی باہر آئے تے روک پیا دن اصفہانی میں جاننا جی میں دردہ نال اپنے گھر بے کے تو محمد دی دھی دے دکھ لکھ دا رہی ہیں، شام اچ زینب تین دعا کر دی آ گئی ہے میری سینان ستارہ ہے۔ آفرین بھائی، میری دھی میری دھیاں تین دعا کر دیا رہی ہیں۔ اصفہانی جے بطول دے دکھ لکھنے یا سننے چاہنے پھر ایمیں کر کل شام نو میرے روزے تے اس ویلے آویں جدو میرا روزہ خالی ہوئے آئے تھوڑا ایک کام آئی بزرگ ازادارہ دا میرا روزہ بالکل خالی ہوئے، فقط آدم ہوئے سنن والا، نو ہوئے رومن والا، یا حوران دے وال کھلے ہوئے ہوئے یا فرشتے ماتم والے ہوئے۔ اصفہانی پھر میں علی تن دسے سا کیڈی اوکھی ٹری بطول دنیا تو میں پہلے عزادار ہاں بعد دے وچ ذاکر ہاں، میں بھی پندہ تم بھی پن بانیان کے بھی میری گزارش ہے پہلا پرسہ پن لویے۔ یہ رات پھر اپنی خوابگاہ چایا، رات گزری انتظار چ رہا کیڑا وقت آوے جڑا امام نے تعین کیتا ہے وہ وقت آوے تے میں علی نو ون کے بطول دے دکھ سنا ماں دن چڑھیا جڑا امام وقت مقرر کیتا ہی گل کالے آلے ہوں اس سے وقت دے مطابق پگ لہائی گریبان چاک کیتا آستینہ الٹیاں سارے چپائی مٹی پیرہ چ جتی لا لئی تے بطول دے دکھاں دی کتاب چاہ کے ٹور پی آئے۔ میں پہلا وین کرنا چاہنا علی دے روزے دی جالی چمکیا دے ہونڈ سا کیڈی زخمی آئی، امیر بن کے نہیں، امیر بن کے نہیں یار، واہ بھائی واہ، محمد دی دھی دا پرسہ ہے
او میں درین قربان کر دے وہاں عقل مار کے آدھے مولا پوچھنا آیا دسا کہ دیو کی ٹوری بطول دنیا تو رنن علی تے قبر چو باہرا کے پہ پوچھ دین وین کر کے آدھے نصفانی کیڑے کیڑے دکھ سناوا سن دکھ سناوا یسرب دے لوگا ہے پوروایا زینب دی ماں کو سن دکھ سناوا یسرب دے لوگا ہے پوروایا زینب دی ماں کو آئے سن دکھ سناوا یسرب دے لوگا ہے ماتم دا پرسا سننا آئے رونی درد ماری جگ سند پھاڑی آئے درد ماری جگ سند پھاڑی خالی ولایا زینب دی ماں کو علمان بھائی جی ہاتھ نہ بنو نوکرہ رنن علی توین کر کے پیا دن سن دکھ سناوا یسرب دے لوگا ہے بوروا زینب دی ماں کو رونی درد ماری جگ سند پھاڑی رونی درد ماری جگ سند پھاڑی خالی ولایا زینب دی ماں کو کیڑا شیعہ ہے جندہ ہاتھ ہووے تے سینے تے ناوے او شیعوں میں معافی منگ کے وین پیا پڑتا جڑے ہلکے دے ماتمیوں کنٹرول نال سن لوے علی قبر چو باہر آئیں تے وین کر کے آدن اصفہانی کی میں برداشت کرے سے کنفذ نے ایسا ہے ظلم ڈھایا پاسے تو زہرا پھر ہاتھ نچایا کنفذ نے ایسا میرا مولا حوصلے نال بھیڑا نصیبو نوکران جی کرا نوکران اللہ تیرے پیو دے درجات بلند فرماوے نوکران ہر بندہ سر تے ہاتھ رکھے تے میں وین پڑھدا ہر بندہ سر تے ماتم کرے تے میں وین پڑھدا رو کے علی پہ فرمے دن کنفذ نے ایسا ہے ظلم ڈھایا پاسے تو زہرا پھر ہاتھ نچایا غش کھا کے جن پئی لگدا مر گئی غش کھا کے جن پئی لگدا مر گئی فضا اٹھایا زینب دی ماں کو آفرین بھائی ایت کربلا دا منظر نوکران ماتم قبولوں نے نوکران بھیڑا نصیبو لیا قرآن میں ہاتھ رکھ دینا میں پہلے ازادار آباد دے وچ ذاکرہ شریف آباد گل کا لیا میں ہاتھ بدی کھڑا حسین دا ذاکرہ تیرا مہمانا او بندہ واجب سمجھ کے ہائے کرے جندے گھر نکی دھی ہوئے دھی دا پیو واجب سمجھ کے ہائے کرے دکھ کڑے دسے نلی وین کر کے آدن آدم تے نوتے کر گھن سوالے کوئی دین ٹر دی میت دنالے آدم تے نوتے سارے بندے شامل ہو جی کرا نوکرا بھیڑا نصیب وہ سر تے ماتم دا پرسا آدم تے نوتے کر گھن سوالے کوئی دین ٹر دی میت دنالے ہن دو میں دیا میرے نال ٹریا ہن دو میں دیا میرے نال ٹریا دیا چبایا زینب دی ماں کو آفرین دیو اجازت میں وین پڑھدا دیو اجازت جڑے چٹھی ڈاڑی والے بزرگ بیٹھے ہو وین پڑھ دے وہاں یا چھوڑ دے وہاں اوے ماتمی جوانو علی دی قبر حل گئی تے وین کر کے آدن اصفہانی کی میں برداشت کرے سے تھوڑا آواز دیں یار مدد کری وین کر کے علی پیا دن جڑ ویلے خالی والائی آئی اکو ہاتھ نال تسبیح پڑھ دیا ہائے حوصلے فضا دوما شہزادیاں دے گل تے بوسے دے کے دیے لال ونجو نانے دے روزے تے ماں دی شفا واسطے دعا منگا مگی پڑھائی گل کا لیا لیا دوویں علی دے پتر روزے رسول تے آئے حسن سراندی حسین پواندی حسن ہاتھ دعا دے بلند کر کے آدھے نانا اماں بیمارے ہائے سر تے ماتم دا پرسا جویں حسین نانے دے روزے دے پیرالے پاسے کھڑا اما ملہا کے مٹی تے صد کے آدھے نانا حسن امیرے گل امیرار پیا کر دے نانا اما بیمار نہیں اما زخمی
اونا نہ تیرا کلمہ پڑھنا لیا ساری ماں نو در تے آکے ماتم کرنا یار رو کے علی پیادل کیڑے دکھ سناوا اس گل دے وچ ہائی میرا درد سارا دیندارے میں کبرا نہ پا اس گل دے وچ ہے میرا درد سارا سارے ماتم کرو میں کبرا نہ پا کیوں ماتم لے کے امت نہ آوے تائیوں چھپایا زینب دی جڑی آدھی علی میری قبر دا نشان مٹاوے نوکرہ سارے سر تے ماتم کرو سارے سر تے ماتم کرو تے میں پہلا وین پردالی فرمیندن کن فض نے ایسا ہائی ظلم ڈھایا پاسے تو زہرا پھر ہاتھ نچایا گھس کھا کے جن پئی لگتا مر گئی گش کھا کے جن پئی لگتا مر گئی فضا اٹھایا آدھیے وے بابا میں نو بڑا مارے آنے